لو اپنی اکھاں نو تھل کر لو پوچھیا ویسی کیوں فرمایا ہن تو فاطمہ دی سواری گزرن والی ہے ہن چونکہ فاطمہ دا حیا جو مشہور ہے اس واسطے پھر میں کیوں نہ کہہ دے وا زہرا دی جس دم آسی سواری زہرا دی جس دم آسی سواری سن سی اعلان خلقت ساری سن سی آوازاں خلقت ساری سن سی آوازاں خلقت ساری نظراں جھکاؤ نظراں جھکاؤ ہو سی اعلان زہرا دا نوکر سارا جہان آؤ میرے دوستو بزرگو سیدہ ادو تک کسے ہور بول نام جاندے جدے تک سیدہ فاطمہ دو جا کے پیار نہ دے لوینا اس واسطے فاطمہ بھی آلہ تے فاطمہ دا شوہر حضرت